نحمده ونصلي ونسلم على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد رأى من آيات ربه الكبرى. صدق الله العلي العظيم. وبلغنا رسوله النبي الكريم عليه وعلى آله أفضل الصلاة والتسليم. جنہ مجرماں دا، قوماں دا، ظالماں دا، گناہگاراں دا نبی پاک صاحب لولاج صلی اللہ علیہ وسلم نے شب معراج انجام دیکھا. بڑا ہولناک اور بڑا عبرتناک انجام. انہاں وچوں آپ نے ایک عورتاں دا گروہ دیکھا. عورتاں دا گروہ حضور نے دیکھا. روایت دے اندر آندا ہے رأیت جماعۃ من النساء، فرمایا میں عورتاں دی ایک جماعت نو، ایک گروہ نو دیکھا. کس حال وچ ویکھیا؟ اُلِّقْنَا بِشُعُورِهِنَّ، دوزخ دے اندر سر دیاں والاں دے نال لٹکائیاں. سر دیاں والاں نال لٹکدیاں نے، لٹکائیاں گئیاں نے. ہن اندازہ کر لو کہ اے کسی دی حالت ہوئے، کسی نال یہ حالت ہو جائے تو اس ویلے اور تکلیف دا کی معاملہ تے کی اندازہ ہو سکتا. ہوں جی ہے منڈے شنڈے لڑتے ہیں، بندے لڑتے ہیں، کوئی کسی دے بودے پھڑ لے کڈی دقت ہوندی ہے، تکلیف ہوندی ہے. تے جی عورتاں کسی دی چوٹی پکڑ لین، گت پکڑ لین، وال پکڑ لین تو کس ویلے تکلیف ہوندی ہے، کتنی تکلیف محسوس ہوندی ہے. لیکن اس تکلیف دا اج کسی نو احساس نہیں کہ جڑی دنیا دی تکلیف نالوں بہت زیادہ ہے. کہ سر دیاں والاں نال لٹکیاں آئیاں تے عورت ذات صنف نازک. فرمایا جان دیو کون عورتاں نے؟ ہن اللاتی لا یستترن من غیر محارمہن، اے او عورتاں نے جڑیاں غیر مرداں تے غیر محرماں کولوں پردہ نہیں کرتی. جڑیاں غیر محرماں تے غیر مرداں کولوں عورتاں پردہ نہیں کردیاں. اج اس پردے نو اپنے واسطے بڑی قید سمجھدیاں نے، بڑی تکلیف سمجھدیاں نے. پردے تو نس نس کے باہر نکل دیا نے. جڑیاں کوئی پہلیاں برخے والیاں ایسا وہ بھی برخے لائی آندیاں نے، تے جڑیاں نویاں نے اگوں انہاں وچوں شاید ہی کوئی برخا پوش ہوئے تے پردے دی پابند ہوئے. جتھے سکولاں کالجاں دے اندر مغرب زدہ ٹیڈی استانیاں ہون، ٹیڈی ازم دیاں دل دادا ہون، لڑکیاں نو ڈرامے کرانے والیاں ہون، ناچ گانے سکھانے والیاں ہون،
گھر گھر دے اندر ٹیلی ویژن تے وی سی آر تے ویاواں شادیاں تے عیاشی دی برمار ہوئے تے ویڈیو فلماں بندیاں ہون، اتنے پردہ کنے کرنا ہے تے کتھے رہ جانا ہے تے کنے کرانا. لیکن آج جنی مرضی کسی دی چھال مارے، دوڑ لاوے اور اپنی روایات تے دین دیاں پابندیاں نو توڑن دی کوشش کرے، جنی آزادی اختیار کرے گا کرے گی، قیامت والے دن اونی زیادہ پکڑ ہوئے گی. بس یہ سوچ لینا چاہیے. جنیاں مرضی کوئی حداں توڑے، چھالا مارے، شریعت والوں نس نس کے جاوے، مولویاں دی آواز تو کوئی دور دراز چلا جاوے، کنی کوئی آواز نہ پی جائے مولویاں دی کسی حق مسئلے دی، جنہ کوئی نسے گا، آزادی اختیار کرے گا، قیامت والے دن اونی پکڑ ہوئے گی. تے جنہ کوئی حد وچ رہے گا، جر کے رہے گا، دین دیاں حداں دا احترام کرے گا، اونا ہی انشاءاللہ اور واسطے سوکھا ہوئے گا، قبر تے حشر دی منزل آسان ہو جائے گی. ایک حدیث پاک ہے، الدنیا سجن المومن و جنت الکافر. دنیا جڑی ہے اے کافر دی جنت ہے تے مسلمان دا سجن قید خانہ ہے. حدیث پاک جڑے کلمہ پڑھنے والے نے، بدل و جان اللہ رسول تے قرآن حدیث تے جنہاں دا ایمان تے یقین ہے. حدیث پاک دنیا کافر دی جنت اور مسلمان دی جیل ہے. آخو سبحان اللہ، آخو صدقتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کیسا ارشاد فرمایا، کیسی مثال بیان فرمائی، کیسی حقیقت تو آگاہ کیتا کہ دنیا مومن واسطے جیل خانہ تے کافر واسطے جنت ہے. یعنی کافر واسطے دنیا عیش و عشرت دی جگہ، کافر واسطے آزادی دی جگہ. انہاں واسطے کوئی حد بننا نہیں، جنہاں کلمہ ہی نہیں پڑھیا، ایمان ہی نہیں لیا، انہاں واسطے کاری حد ہے. نہ ایمان تے کفر دا امتیاز، نہ حرام حلال دا امتیاز، نہ جائز ناجائز دا امتیاز، نہ نیکی بدی دا امتیاز، نہ محرم نہ محرم دا. کافر نہیں. لیکن جڑا مومن ہے اور واسطے دنیا قید خانے دی مثال ہے. ایتھے انہیں قیدیاں دی طرح رہنا ہے. قیدی دی پابندی دا تصور کرو، جتھے کسی نے بٹھانا ہے بہ جانا ہے، جتھوں کسی نے اٹھانا ہے اٹھ جانا ہے. جس لئے جیل والے دروازہ کھولنا ذرا بارک دا چند گھنٹیاں واسطے باہر آ جانا، جس لئے پھر دوبارہ گنتی شروع ہونی ہے، بند کیتا جانا، چلو مجال نہیں، کوئی قیدی باہر آ جانا. یہ قید خانہ، یعنی قید خانے چ اپنی مرضی نہیں ہوندی. تو فرمایا مومنو دنیا قید خانہ، اس قید خانے دے اندر شریعت دیاں حداں دے اندر رہو تے حداں دے اندر رہنا چاہیے. جیڑا شخص شریعت دیاں حداں دے اندر رہے گا، دنیا دے قید خانے دے اندر رہ کے اپنے نفس تے قابو پاوے گا، جدوں موت دا مرحلہ آوے گا تے آخرت دا جیڑا عالم برزخ تے حشر دا، جس کافر نے دنیا نو جنت سمجھا اوتھے وہ قید خانے وچ ہوئے گا، قید خانہ بھی دوزخ. تے جیڑا مسلمان دنیا دے جیل خانے چ رہا، حد وچ رہا، نفس نو قابو کر کے رہا ہوئے، جنی انہیں پابندی اختیار کیتی ہے، کلو نفس ذائقۃ الموت تو بعد اللہ تعالی نو اونیاں آسائشاں عطا فرمائے، اگلے جہان دے اندر اونی وسعت عطا فرمائے گا. ایک قبر جیڑی ہے، قبر بھی اور واسطے جنت دی کیاری بن جائے. جڑا سنیا جنا اتھے وہ بند کوٹھڑی قبر دی، اتھے ڈاڈی جان آفاتی ہے، وہ کافراں واسطے، ظالماں تے مجرماں واسطے. تے جن نے اس قید خانے دے اندر شریعت دا قیدی بن کے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں زلفاں دا قیدی بن کے زندگی گزاری،
جڑا قیدی تیریاں زلفاں دا او جنت دوزخ کی جانے جن نے دوزخ جنت دا بھی نفع نقصان سامنے نہیں رکھیا صرف اللہ اور رسول دی رضا نو سامنے رکھیا تے نبی پاک دیاں پیاریاں زلفاں دا قیدی بن کے تے نفس نو شریعت دی لگام دے کے جنہیں زندگی گزاری ہے موت دا انتظار ہے موت تو بعد قبر دے اندر جدھر اوری نظر اٹھے گی اونی قبر کشادہ ہوگی اور جنت والوں ری قبر دے اندر کھڑکی کھول دیتی جائے سبحان ایتھے لوگ اپنیاں کوٹھیاں دے اندر کمریاں دے اندر روشن دان کھڑکیاں باریاں کارے واسطے روشنی آوے ہوا آوے سبحان اللہ تے قبر دے اندر جنت والو کھڑکی کھول جائے وہ کیسیاں ہواواں ہون گیاں کیسا چانن ہوئے گا کیسیاں خوشبواں ہون گیاں ایتھے پھر سنیاں تے وہابیاں دی نظر دا بھی اندازہ کرو وہابی تے نجدی کہندے نے کہ قبراں نے مٹی دے ڈھیر نے ایتھے کی ہے تے سنی کہندا وے ظالمہ کدی نور ایمان دے نال قبر دے اندر چاتی مار کے ویکھ اوتھے تے جنت دا دفتر کھلا آیا اے مٹی تے قبر دی پابندی ہے تیرے ظاہری نظر دے لحاظ نال نظر دا دھوکھا ہے جس طرح اللہ رسول دے فرمان تے قرآن حدیث تے یقین ہے چاتی مار کے ویکھ اپنے مراقبے دی چاتی روحانیت دی چاتی اوتھے تے جنت دا دفتر کھلا ہے ایتھے افسراں واسطے اے سی لگے نے ایئر کنڈیشن دفتر بنے ہوئے نے تے جڑے ساری زندگی اللہ رسول دے دین دی خدمت کرتے رہے نے انہاں دیاں قبراں مٹی دیاں ڈھیریاں نہیں جنت دیاں کیاریاں سبحان فرمایا میں عورتاں دا گروہ ویکھیا سر دیاں والاں نال لٹکیاں ہوئیاں نے لٹکائیاں گئیاں نے ہن اللاتی لا یستترنا من غیر محارمہن اے او عورتاں نے او عورتاں سن او عورتاں ہون گیاں جیڑیاں غیر مرداں تے غیر محرماں کولوں پردہ نہیں سن کرتے اج لوگ مر جاندے نے جی بڑا اوکھا کام ہے اوکھا کوئی نہیں جنہاں دا اپنے ایمان اتے یقین ہے نا انہاں واسطے موت بھی سوکھی ہو جاندی ہے تینوں مسئلے تے عمل کردے اوکھا پن پہ محسوس ہوندا دیکھنا صحابہ کرام دی زندگی سر کٹے کن با مرے اور گھر لٹے ایویں جی گل نہیں بڑی وڈی گل ہے سر کٹے کن با مرے اور گھر لٹے دامن احمد نہ ہاتھوں سے چھٹے اور ہمیں کہ شاعرانہ کوئی تخیل تے مبالغہ نہیں صحابہ کرام دی پاک سوان عمری تاریخ واقعات مجسم طور پہ موجود ہیں کہ جنہ کلمہ پڑھیا کلمہ پڑھ دیں اتنا یقین کر لیا اپنے آپ نو وقف کر دیتا کوئی دنیا دا لالچ کوئی دنیا دا ڈر جڑا دامن احمد چھڑا نہیں سکے سر کٹے کن با مارے اور گھر لٹے دامن احمد نہ ہاتھوں
سے چھوٹے صلی اللہ تعالی علیہ وسلم. ایک ہوندے نے غیر مرد. غیر مرد کہنا سمجھا جاتا ہے؟ عام بازاراں چ پھرنے والے، گلیاں چ پھرنے والے، عام دکاندار، یہ غیر مرد. تے غیر محرم کون نے؟ کہ جنہ دا خاندانی تعلق ہے وے لیکن اے غیر محرم نے. کون غیر محرم؟ جنہ دے نال شریعت وچ نکاح نہیں ہو سکتا. شادی شدہ عورت دا خاوند تے خاوند ہے لیکن دیور تے جیٹھ جڑے نے یہ غیر محرم نے. پنونجے جڑے نے بھیناں دے خاوند، بھیناں دے تے خاوند نے لیکن دوسریاں بھیناں دے وہ غیر محرم نے. ماسیاں، مامیاں، چاچیاں، تایاں دے نوجوان لڑکے تے پتر تے اج کل دے نوجوان منڈے تے ادھروں نوجوان لڑکیاں آپس وچ غیر محرم نے جنہاں دا کسے وقت نکاح آپس وچ ہو سکتا. اتنا سنیا ہوئے گا عورت واسطے محرم تو بغیر سفر کرنا منع، حتیٰ کہ حج واسطے جانا بھی منع. اور سرکاری کاغذات بھی لکھا ہوتا ہے کہ عورت دا نال محرم ہے کہ نہیں. تو پھر کنا ظلم ہے، کنی تاندلی ہے. انہاں لکھ دیتا ہے کوئی سنی سنائی گل کہ محرم ہونا چاہیے، نالے انہاں دا اپنا سرکاری بندوبست کرنا ہوتا ہے. ایتھے لوگ جعلی محرم بن جاندے، جھوٹے محرم بن. لا حول ولا قوت. جانا حج کرنے واسطے تے محرم جعلی تے جھوٹے. استغفر اللہ اللہ. تو محرم کون؟ باپ، بیٹا، سکا بھائی، سکا تایا تے چاچا، سکا ماما جنہاں نال نکاح نہیں ہو سکتا وہ محرم نے. جنہاں نال نکاح ہو سکتا وہ غیر محرم. اج کل عورت اتنی آزاد تے بے باک ہو گئی ہے کہ غیر مرداں کولوں پردہ نہیں کرتی تے غیر محرماں کولوں کنے کرنا ہے. جو کچھ دکاناں تے ہوندا وے، مارکیٹاں وچ ہوندا وے، جو کچھ بازاراں وچ ہوندا وے، جس طرح عورتاں ظالم بن ٹھن کے تیاری کر کے راستہ پہ راستہ ہو کے شاپنگ کرن جاندیاں نے، خرید و فروخت کرن جاندیاں نے، جس طرح جا کے دکاناں تے بیٹھدیاں نے. آنکھ جو کچھ دیکھتی ہے لب پہ آ سکتا نہیں، محو حیرت ہوں کہ دنیا کیسے کیا ہو جائے. اور جو کچھ بیاواں شادیاں تے اگے پیچھے غیر محرماں دے نال معاملہ ہوندا ہے، بے تکلفیاں ہوندیاں نے، خوش طبیاں ہوندیاں نے، سب جاندے نے. لیکن جان بوجھ کے اج لوگ خودکشی والا رستہ اختیار کر رہے ہیں. الیاذ باللہ. یہ عورتاں ایک تے بے پردگی عورت دی جڑی جرم تے گناہ تے ہوئے بھی بے پردہ تے نال میک اپ بھی کیتا ہوئے، نال خوشبوواں بھی لگائیاں ہون تے وال جڑے نے والاں دے بھی ون سمنے ڈیزائن بنائے ہون. کتنی بے حیائی تے بے غیرتی ہے. اور پھر اس طرح عورت اپنی نمائش کرے، کتنا ظلم ہے. یقیناً نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان برحق کے ایسیاں بے حیا بے غیرت عورتاں جڑیاں نے سر دیاں والاں دے نال جہنم دے اندر لٹکیاں ہوئیاں نے. اے جڑے وجود دا پردہ نہیں سن کردیاں، جڑے وال بنا سنگار کر کے غیر محرماں نوں دسدیاں ہن، جنہاں والاں دے اوتے انہاں دی زینت تے سنگار تے غیر محرماں تے غیر مرداں دیاں نظراں پیندیاں سن، او وال ویکھو اج کس سزا دا باعث بنے. تو منے گا توری اپنی بہتری تے سلامتی، نہ منے گا تے آخر سامان 100 برس کا پل کی خبر نہیں. بس ادھر موت دا اٹیک ہویا، حملہ ہویا، پہ سب کچھ چن لگ جائے گا، سمجھ آئے گا، اتنے پھر جا کے پچھتائے گا. لیکن گیا وقت پھر ہاتھ آتا. پچھلے دنوں دے اندر میں اخبار دے اندر پڑھیا، تراشا موجود ہے، اندرا گاندھی ہوئی ہے بھارت دی سابقہ وزیر اعظم،
اوری بہو نو اندرا دی نو دا نام ہے منیکا. منیکا نے آخیا کہ لپسٹک سرخی لگانا یہ بے حیائی ہے. لو غیر مسلمان کافرہ عورت اندرا گاندھی دی نو منیکا وہ کہندی ہے عورتوں واسطے لپسٹک لگانا سرخی لگانا بے حیائی ہے. لو کافر دی بیٹی وہ کہندی ہے لپسٹک لگانا بے حیائی ہے. اج مسلمانوں دیاں بیٹیاں دھیاں بھیناں تے بیویاں انہاں نوں بے حیائی دا احساس ہی کوئی. مرداں وچ غیرت نہ رہی عورتاں دے اندر حیا نہ رہی. ایک شاعر تے مفکر تڑپ کے آخدا ہے یہ سرخی بنت حاضر کے لبوں پر تیری غیرت کا اے مسلم لہو ہے. یہ سرخیاں پاؤڈر تے نو پالشاں تے عورتاں دا راستہ پہ راستہ ہو کے بازاراں جانا تے دکاناں تے جانا تے ویاواں شادیاں تے جا کے فیشن شو دا مظاہرہ کرنا یہ جڑی سرخی ہے تے نو پالش ہے فرماندے نے یہ سرخی نہ سمجھ بلکہ تیری غیرت دا لو لایا پھر دے. تیری غیرت ذبح ہو گئی تیری غیرت حلال ہو گئی ہے اور جڑا خون نکلیا نا اے انہاں لڑکیاں دیاں لباں تے ہوٹھاں تے انہاں دیاں ناخناں تے آ گیا. گل یاد ہو یہ سرخی بنت حاضر کے لبوں پر تیری غیرت کا اے مسلم لہو ہے. بعض حضرات بڑے تل ملانے کی جی سرخیاں نو پالشاں یہ ہے وہ ہے. جڑا جس بیماری وچ ہوے جدوں پھر نبض ویکھی جاؤ پھر تکلیف ہوندی. کہ مولوی تہاڈی ہمدردی واسطے دین دا خادم تہاڈی عاقبت دی بہتری واسطے جس اللہ رسول دا کلمہ پڑھ دے اور پیغام سناندا ہے اے تانوں تکلیف ہوندی ہے تے جو کچھ گھراں وچ فیشن کردے کراندے تے ویکھ دے اس ویلے تکلیف نہیں ہوندی. یا حبیب اللہ صلی اللہ علیہ اگئی قوم دے اندر بے پردگی بے حیائی بے غیرتی بڑی عام ہو. ڈاکٹر اقبال صرف مولویوں والی گل نہ رہے ڈاکٹراں والی گل بھی ہو جائے. ڈاکٹر اقبال بڑے مفکر فلاسفر مفکر پاکستان انہاں آخیا شودوں کنا عرصہ ہو گیا انہوں نے وفات پایا. جدو انہاں ویکھیا نا نویں نویں سکول کالج تے منڈیاں کڑیاں دی انگریزی تعلیم تے آزادی دیاں جھلکیاں ادو آخ گئے سن یہ چند دن کی بات ہے اے مرد ہوش مند. کہندے ہن بس ہن چند دنوں دی گل رہ گئی. یہ چند دن کی بات ہے اے مرد ہوش مند غیرت نہ تجھ میں ہوگی نازن اوٹ چاہے گی. نہ تیرے چ غیرت رہنی ہے تے نہ عورت چ پردہ رہنا. جب مردوں دی غیرت ختم ہو جائے گی تے پھر عورت نو اوٹ دی پردے دی دیوار تے حجاب دی ضرورت نہیں. غیرت نہ تجھ میں ہوگی نازن اوٹ چاہے گی. اور اکبر الہ آبادی نے اور پہلوں کہہ دیتا بے پردہ کل جو آئی نظر چند بیویاں اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا. نواں نواں ایک لشکارا سی بے پردگی دا آزادی چند بیبیاں نظر آئیاں بے پردہ. اکبر کہندے نے الہ آبادی کہ اکبر جڑا زمین دے اندر گڈیا گیا میں تے غیرت دے مارے زمین جو تس گیا. چند بیبیاں تے اج تے برمار ہو گئی بیبیاں دی کہ جڑی رہندی سہندی قدر سی او وزیر اعظم نے تے لیڈرانی صاحبہ نے پوری کر چکی. انا للہ و انا الیہ راجعون. بے پردہ کل جو آئی نظر چند بیبیاں جنہاں مولویاں دیا گلاں نہیں نہ سکھاندیاں ذرا زیادہ کوڑیاں لگدیاں نے وہ انہاں شاعراں دیا گلاں بھی سن لو. بے پردہ کل جو آئی نظر چند بیبیاں
اکبر زمین میں غیرت قومی سے گڑ گیا، پوچھا جو میں نے بیویوں پردہ کدھر گیا، کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا، کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا۔ عقل تے پردہ پی جانا کی مطلب ہے؟ عقل ماری گئی۔ اے تہاڈا ساڈا محاورہ ہے، کسی لے بندے کو کوئی بے وقوفی ہو گئی ہوئے، بر وقت کوئی گل نہ صحیح سجی ہوئے تے کہندا میری تے عقل تے پردہ ہی پی گیا، میں کام کر بیٹھا میری عقل تے اس لیے پتہ نہیں کی ہوا مینوں، میری عقل تے پردہ پی گیا، عقل تے پردہ پی گیا، عقل ماری گئی۔ انہیں غیر بیبیاں نو ویکھیا، زمین دے اندر تس گیا غیرت دی وجہ نال، غیرت دے مارے اج لوکاں دیاں اپنیاں بیبیاں تیاں بہناں بیویاں کھلم کھلا بے حیائی تے نمائش دا مظاہرہ کر دیاں نے، لیکن غیرت دا احساس ہی کوئی نہیں، کیونکہ غیرت تے ذبح ہو گئی نا۔ یہ سرخی بنت حاضر کے لبوں پر تیری غیرت کا اے مسلم لہو ہے۔ چند بیبیاں ویکھیاں اکبر غیرت دی وجہ زمین دے اندر کٹ گئے، پوچھا جو میں نے بیویوں پردہ کدھر گیا، ہوئے بیوی ہوئے عورت تو پھر مسلمان دی لڑکی ہوئے کہ بے پردہ نظر آوے، پردہ کدھر گیا، کہنے لگی کہ عقل پہ مردوں کی پڑ گیا۔ ایک تے عورت دا بے پردہ ہونا جڑا سی اکبر الہ آبادی کہندے نے، عقل تے پردہ پی گیا تے تاں عورتاں دا پردہ اتر گیا۔ تے ہن اگوں تو ترقی پہ ہوندی ہے نا، تو ترقی وچوں تک ہن لوگ زیادہ ترقی کر گئے، ایسا عقل تے پردہ پیا کہ ایک بی بی نو اپنا سربراہ بنا لیا۔ لا حول ولا قوت، یعنی اپنی جگہ بحث سیاست دی گل نہیں، کوئی پارٹی بازی تعصب دی گل نہیں، نارے فقیر تے کوئی سیاسی قسم دا ایسا بندہ یا لیڈر نہیں، سوچنے والے اپنے گھر بیٹھ کے مسلمان ہون دے لحاظ صحیح مرد ہون دے لحاظ یارو کڈی ندامت والی شرم والی گل ہے کہ پاکستان دنیا دا عظیم اسلامی ملک ہوئے جیڑا کلمے دے نام دے اوتے تے کلمے دے وعدے نال وجود ہی چاہے، کوئی آخر سوچتا ہوئے گا، غور کرتا ہوئے گا پاکستان والے ہیں جو مرد کوئی نہیں رہ گیا حکومت کرنا، انہیں جو مرد کوئی نہیں وزارت عظمیٰ تے فائز ہونے والا، انہاں دی قیادت کرنے والا مرد کوئی نہیں۔ ہائے کتنا ہنیر ہے کہ غیرت دے خلاف، اسلامی احکام دے خلاف، اسلامی حدود نو پامال کرنے دی ایک دانستہ نادانستہ سازش ہے۔ ایک ہوئے بی بی وزیر اعظم ہوئے، لیڈرانی صاحبہ ہوئے تے نال پھر اسلام دے خلاف بغاوت پھیلا رہی ہے۔ پچھلے جمعہ تو سنیا کہ خاتون وزیر اعظم نے آکھیا یہ کیسے تسلیم کیا جا سکتا ہے کہ تعلیم یافتہ عورت کی گواہی ان پڑھ مرد کے مقابلے میں عادی ہو۔ پچھلے جمعے تبصرہ جب بغاوت نے کیسے تسلیم کیا جائے تو میں کہ جنہ یومن بالغیب دے تے ایمان لے آنا انہیں تو ویکھیاں بغیر ہی مان لینا تے نالے جڑی تہاڈی تعلیم ہے جنوں تسی تعلیم تے تعلیم یافتہ نال کہندے ہو اے تے دین والوں جہالت ہے۔ اے سکولاں کالجاں تے امریکہ تے لندن دیاں جنیاں ڈگریاں حاصل کردیاں نے اونیاں دین والوں دور تے بیگانیاں ہوندیاں جاندیاں نے۔ میں اپنی گل نہیں کرتا، حضرت شیر ربانی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ کسی ضلع دے ڈی سی صاحب آ گئے، السلام علیکم وعلیکم، آؤ جی کس طرح آج تہاڈا دیدار کرنے واسطے آیا؟ کون ہو؟ جی میں فلانے ضلع دا ڈپٹی کمشنر ہاں۔ ہائے ہائے شیر ربانی ایویں تو نہیں نہ کہلواندے، داڑھی منی ہوئی، انگریزی بودے، پینٹ پائی دی، گلے چ انگریز دی غلامی دا نشان، ٹائی لٹکائی دی۔ میاں صاحب نے فرمایا اچھا تسی ڈپٹی کمشنر ہو؟ فرمایا انگریز دی حکومت دے اندر تے تسی ڈپٹی کمشنر ہو، لیکن جیڑا تہاڈا حلیہ
جڑی وجہ کتا ہوئے دربار محمدی دے چپڑاسی بول گئی قابل نہیں. تسی انگریز کا پورب چاہتے ہو, انگریزی حکومت کی نزدیکی چاہتے ہو, انہوں دیا کرسیاں دے سمجھتے اسی بڑی ترقی کر گیا, تو تے دربار محمدی دا چپڑاسی بنن دے قابل نہیں. اندازہ کرو, ڈی سی اپنے ضلع دا سب نالوں بڑا حکمران, ضلع دا بادشاہ, چپڑاسی سب نالوں تھلے دا ملازم. میاں شیر ربانی نے فرمایا تسی پھر کیڑی گل تے لگے پھر دیو جڑی تیری وجہ کہتا مسلمان ہو کے حلیہ بنایا دا دربار محمدی دے اندر تے تو چپڑاسی بھرتی ہون دے قابل نہیں. کیڑی تعلیم لئی پھر دیان, کیسے تسلیم کر سکتے ہیں؟ بی بی سی جانو لندن دا ریڈیو جڑا, انہوں انٹرویو دیتا بی بی صاحبہ نے, بی بی سی نو بی بی صاحبہ نے انٹرویو دیتا, کہندے ہیں کہ مذہب یہ بندے اور خدا کے درمیان معاملہ ہے, اس کا ریاست اور حکومت کے ساتھ کوئی تعلق نہیں. لیکن نہ ظلم ہو رہا ہے. ایک عورت دا برسر اقتدار آنا, مردان دا قائد تے لیڈر تے حکمران تے وزیر اعظم بننا, ان شریعت دی مخالفت علانیہ مخالف, تے دوسرا نال اس کرسی دے بل بوتے تے شریعت دے خلاف زہر بھرنا, معاذ اللہ شریعت دے خلاف بیان بازی کرنا, تے بڑا ہنیر ہے, بڑا ظلم ہے. اس ملک دا کی انجام ہوئے گا, انجام گلستان کیا ہوگا؟ شب معراج دے موضوع دے متعلق اور مناسب یہ اج سلسلہ اس واسطے زیر بحث آیا کہ اج تمام مکاتب فکر دی طرفوں یوم احتجاج منایا جا رہا ہے عورت دی حکمرانی تے سربراہی دے خلاف. اور صاحبزادہ حاجی فضل کریم صاحب فیصلہ آباد والے, انہوں کا بیان بھی تصا اخبار پڑھیا ہوئے گا کہ ہزاراں علماء اہل سنت نے دستخط کیتے نے کہ عورت کی حکمرانی نامنظور ہے, شریعت دے خلاف. اور آج یوم احتجاج کے سلسلے دے اندر یہ بھی چند گلاں جڑیاں نے تہاڈی ذہن دے اندر تازہ کرنیاں نے. سیاست اپنی جگہ نے, لیڈریاں اپنی جگہ نے, لیکن جڑا شخص ٹھڈوں مسلمان ہے, اگر وہ اسلام دے تے ایمان تے یقین ہے, اگر انہوں اپنی ڈونگی تے اندھیری قبر دا کدی کدائی فکر تے خیال ہوندا ہے کسی لے بیٹھ کے ویکھے کہ اسی کیڑیاں سیاستاں پہ لڑانے ہیں, تو 4 دن کی چاندنی پھر وہی اندھیری رات ہے. کئی انہاں کرسیاں تے بیٹھے, کئی موندے ہوئے. بی بی صاحبہ دے والد صاحب جڑے نے کڈے گن گرج دے نال آئے سن. ضیاء الحق صاحب نے کڈا ٹھاٹھ باٹھ دے نال 11 سال حکومت کیتی ہے, ہلن نہیں دیتا مخالفین نو. انجام کی ہوا؟ انجام دیکھنا چاہیے, سوچنا چاہیے. پرسوں دے اخبار دے اندر میں پڑھیا ٹیلی ویژن دا جڑا کنٹرول ہے, انہیں آخیا کہ یا میوزک سن 99 تو پڑھیا گا, میوزک سن 99 بڑا بے حیائی دا مظاہرہ ہوا ٹیلی ویژن تے, بڑا احتجاج ہے. بڑا کنٹرولر ٹیلی ویژن دا اس ادارے دا وڈا انچارج جو نے آخیا اجے تے میں ذرا مولویاں نو ٹیکے پیا لانا وا, اے نالوں ود کے پروگرام دس. ابتدا عشق ہے روتا ہے کیا, آگے آگے دیکھیے ہوتا ہے کیا. اور علماء دا بیان آیا وے کہ اسی سیاست اپنی جگہ وے, پیپلز پارٹی دی اگر اکثریت حکومت انہوں نے ملتی ہے تو انہوں نے مرضی کروا نے بھی تجربہ, لیکن کم از کم پیپلز پارٹی دی حکومت بھی ہوئے لیکن اپنی خاتون وزیر اعظم نو مستعفی کرا دین. بی بی صاحبہ عمرہ کر کے آئیاں نے, مدینے شریف حاضری دے کے آئیاں نے, یہ مستعفی ہو جان تو پیپلز پارٹی دا اور کوئی مرض ہے وے کہ وہ گویا کہ وزیر اعظم بن. یعنی علماء نے آخیا سانو یہ کوئی سیاسی چپکلش نہیں, کسی دی ذات نال ویر نہیں, یہ نال شریعت دیاں حداں ٹوٹدیاں نے. بی بی صاحبہ چونکہ خود شریعت دے خلاف برسر اقتدار آئیاں نے, اس واسطے شریعت دے خلاف وہ بھی تے انہاں دا عملہ پھیلا دن بدن بیان بازی کر رہا ہے. یہ سلسلہ ناقابل برداشت ہے.
جنی جلدی یہ مسئلہ حل ہو جائے گا سارے واسطے بہتر ہوئے گا، نہیں حل ہوئے گا تو دنیا و آخرت کے لحاظ میں خرابی ہوئے گی اور انجام پیڑی گل کا چنگا نہیں ہوتا۔ تو جڑے بعض سرکاری مولوی ہائے ہائے ضمیر فروش مولوی، چند دن اقتدار دی خوشنودی چاہنے والے مولوی، ہے جی بی بی دی حکومت تاریخ دے اندر لکھیا ہے فلانے ویلے فلانی عورت جڑی سی وہ سربراہ ہوئی، فلانے ویلے فلانی عورت جڑی حکمران ہوئی سی۔ میں اگے بھی آخیا سی ہن بھی کہنا وا کہ نہ سیاستاں وچ فسا سانو کوئی ماہر دی گل سنا سانو۔ ہم مولوی ہو کے تمہیں کی ہو گیا ہے؟ اس طرح ضمیر فروشی تو نہیں ہونی چاہیے، چند روزہ سلسلہ وے اور مولوی ہو، مولوی دے نام دی کوئی لاج رکھو، لیکن بھی عقل تے پردہ پی جاتا نا اقتدار دی پیسے دی چلک ویکھ کے۔ اور یہ سلسلہ خیر اور شر دا پہلو تو چلا آیا ہے۔ سنو، پہلا نمبر قرآن پاک، کیا بھائی ٹھیک ہے؟ دوسرا نمبر، تیسرا نمبر اجماع امت، قرآن حدیث اجماع امت جرے تے ساری امت صحابہ کرام علماء کرام دین دے امام شروع تو متفق چلے آئے۔ تاریخ دا نمبر بہت بعد وچ ہے، اگر تاریخ دا کوئی واقعہ کوئی چیز قرآن حدیث اجماع امت دے مطابق ہوئے تو کوئی گل نہیں، کوئی ارج والی گل ہے لگو جدوں، لیکن جدوں تاریخ قرآن و حدیث تے اجماع امت دے نال ٹکرائے گی اٹھا کر پھینک دو باہر گلی۔ نہ اسی تاریخ ساڈے واسطے حجت ہے، نہ کوئی برسر اقتدار آنے والی عورت جڑی ہے ساڈے واسطے حجت ہے، نہ سیاستاں وچ فسا سانو کوئی ماہر دی گل سنا۔ وہ قرآن دی گل قرآن پیش کرنے، حدیث پیش کرنے، اجماع امت پیش کرنے۔ وڈی گل اے وے کہ عورت دا وجود جڑا وے سربراہ ہونا اور شمع محفل بننا یہ شریعت دے خلاف ہے، شریعت دی حد ٹوٹ دی ہے۔ دوسرا اللہ دا ورن کرنا فی بیوتکنا، عورتاں دا اصل مقام انہاں دا گھر ہے، کسے ضرورت مجبوری نال کدی کدائی باہر نکلن تے بڑے پردے دے نال احتیاط دے نال کدی کدائی۔ تو عورت دے سربراہ بنن نال لیڈر بنن نال کرنا فی بیوتکنا دی بھی خلاف ورزی ہوندی۔ تیسری آدھے موٹیاں موٹیاں گلاں کہ عورت دے سربراہ بنن نال محرم نام محرم دی حد ٹوٹ دی ہے، کیوں ٹوٹ دی ہے کہ نہیں ٹوٹ دی؟ روزانہ اخبار بھی چاہتا لیڈرانی صاحبہ خاتون وزیر اعظم کدی کسے لیڈر نال کدی کسے ملک دے حکمران نال بیٹھیاں ہوئی نے، جلوت وچ بھی خلوت وچ بھی تنہائی وچ بھی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جتھے غیر محرم مرد تے عورت اکٹھے ہون گے تیسرا نال شیطان ہوئے گا۔ تو اس لیے شیطان دی خاص کر کے زد وچ ہوندا ہے۔ اللہ کو ڈرو، اینیاں حداں توڑنے دا نتیجہ جڑا ہے اور ٹھیک تو نہیں ہو سکتا۔ چوتھی حد ویکھو، نظر دی حد ہے، نظر دی۔ مرد بھی اپنی نظراں نیویاں رکھن تے عورتاں، لیکن روزانہ اخبارات دے اندر ویکھ لو جنہاں نال ملاقاتاں ہوندیاں نے لیڈرانی صاحبہ خاتون وزیر اعظم دے ایک دوے والوں تاڑ کے نگاہاں آمنے سامنے کر کے گفتگو ہوندی، کیوں بھی ہوندا کہ شریعت دیاں حداں توڑیاں جا رہی۔ اور پنجویں حد جڑی ہے تصویر دی، لوگ بھاویں سمجھن نہ سمجھن، روزانہ تصویراں تے ٹیلی ویژن دی نمائش تے یہ تے وہ، یہ کیا ہو رہا ہے؟ تیرا انجام کی ہوئے گا؟ ڈرو اس سے جو وقت ہے آنے والا۔ تو علماء دے احتجاج دے مطابق مطالبہ ہے کہ خاتون وزیر اعظم مستعفی ہو جان، انہاں دی جگہ انہاں دی پارٹی دا کوئی آدمی جڑا ہے وہ وزیر اعظم بن جائے، مرد وزیر اعظم بن جائے، اگوں پھر جڑی سیاست ہوئے گی وہ چلے گی جس طرح چل دی ہے۔ حزب اقتدار بھی چل دی ہے، حزب اختلاف بھی چل دی ہے، لیکن یہ جڑا مسئلہ چونکہ صراحتاً شریعت نال اسلام نال ٹکراندا اینو ختم کرنا چاہیے۔ بعد کہیں جی آئین وچ کوئی پابندی نہیں، جی آئین دے روح دے نال عورت دے وزیر اعظم بنن تے کوئی پابندی نہیں۔ میں پھر وہی آکھاں گا جس میں پابندی آئین حق کی نہ ہو، ایسے دستور کو ایسے آئین کو میں نہیں جانتا، میں نہیں مانتا۔ اگر آئین دے اندر ایک گنجائش ہے اس لیے کسی کو کوتاہی ہو گئی ہے، مطلب ہوں کوتاہی ساڈے سر چڑھی رہنی ہے۔ آئین وچ اور ترمیماں کر دے بھی ترمیم کرو،
کہ حکومت دا سربراہ مسلمان مرد ہو سکتا وآخر دعوانا سونے دے درد ذرے بدروں حلال بن گئے، سونے دے درد ذرے بدروں حلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، سونے دے درد ذرے بدروں حلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، جنات پہ گیا نظراں رب دے حبیب دیاں، جنات پہ گیا نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں، جنات پہ گیا نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں، حضرت صدیق بن گئے، حضرت بلال بن گئے، حضرت صدیق بن گئے، حضرت بلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، جنات پہ گیا نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں، حضرت فاروق بن گئے، حضرت بلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، جنات پہ گیا نظراں رب دے حبیب دیاں، رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں، حضرت عثمان بن گئے، حضرت بلال بن گئے، حیدر کرار بن گئے، حضرت بلال بن گئے، حسن و حسین بن گئے، حضرت بلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، جنات پہ گیا نظراں رب دے حبیب دیاں، مدنی کریم دیاں جگ دے طبیب دیاں، حضرت اویس بن گئے، حضرت بلال بن گئے، حضرت اویس بن گئے، حضرت بلال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے، قدمانو چم کے روڑے ہیرے تے لال بن گئے۔